السلام علیکم، کی حال اے سب دوستاں ویراں دا؟ ٹھیک ٹھاک او؟ تے کل بروز 14 تریک دی طبیعت میری اپنی وی خراب آ تے میں تے کجھ بہتر ہو گیا سی۔ ساڈی گائے صبح دی بیمار ہوئی اے، ایہنوں سرکن جیہی بن گئی آ، پیشاب کر رہی اے خون آلا۔ تے صبح دی کہہ لو کہ اج نا ایہدی نس بھجائی چ آں، اللہ دا شکر آ کجھ بہتر آ۔ اگ بال کے بیٹھے آں ہن، ایہہ تاں نظر آ رہی ہونی تہانوں، چیک وی کرانا۔ تے اک ہور افسوسناک خبر ملی آ، اپنے اک دوست سیگے، شوقین سی جرمن شیفرڈ دے، عاقب بھائی ملتان توں، اوہ اج اللہ نوں پیارے ہو گئے آ۔ انا للہ و انا الیہ راجعون۔ تے صبح دی ایہدی پریشانی بنی سی، اودوں پتہ لگا، بڑا دکھ ہویا۔ یقین کرو کہ ساڈے نال اپنا شوق کردے سی، حالانکہ ملاقات تاں میری نئیں ہوئی، گل گل ای فون تے ہوندی سیگی۔ بہرحال بڑا اچھا لڑکا سی۔ تے دوستو ویرو، دعا کریو چلو اوہدے واسطے وی، اللہ تعالیٰ اوہدیاں آسانیاں کرے، اوہدیاں اگلیاں منزلاں آسان کرے۔ دیکھو، زندگی موت رب دے ہتھ چ آ، اوہ کیہڑا عمر دیکھدی آ۔ بہرحال بڑا سن کے، یقین کرو، اج مینوں دکھ ہویا کہ چلو ساڈے نال دا اک ساتھی شوق کردا سیگا۔ ساڈے تے دیکھو نا دوستی، فرینڈشپ تے ساری ایہناں شوقین دوستاں دے نال ای آ۔ تے اللہ پاک اوہنوں مغفرت فرمائے جی، اوہدیاں درجات بلند کرے۔ تے سپیشلی دوستاں ویراں نے ساڈی گائے واسطے وی دعا کرنی جے کہ اللہ پاک ایہنوں وی تندرستی دیوے۔ تے ماشاءاللہ تہاڈی دعا نال رب تعالیٰ ایہنوں شفا دیوے تے کافی اگے نالوں نا سانوں بہتر لگدی اے۔ بہرحال اسیں کہیا فیر وی اندر تے خیر نگھا سی پہلے وی۔ بہرحال مزید میں کہیا ایہنوں ہیٹ دئیے، اگ جلا کے بیٹھے آں۔ 10 منٹ کول بہنے آں ایہدے، فیر کمرے چل جاواں گے۔ اونی دیر تک ذرا کمرہ ہور مزید ہیٹ اپ ہو جائے گا تے مزید اللہ خیر کرے ریلیکس ہو جائے گی۔ تے دعاواں چ یاد رکھیو جناب، بہت شکریہ۔ تے اک دفعہ تہانوں کاؤ چیک کرا دیواں تے سپیشلی دوستاں نے ایہدے واسطے دعا لازمی کرنی جے۔ ایہہ جی اگ بالی ہوئی اے تے ایہہ ساڈی کاؤ بیٹھی اے، تہانوں نظر آ رہی ہووے پچھے۔ ایہہ جیہدے اتے اسیں پایا سی ایہدے تے گدا تے نال آہ پلیاں پلیاں پائیاں سیگیاں۔ دعا جی اللہ تعالیٰ ایہنوں تندرستی دیوے۔ تے بڑی صبح دی پریشانی بنی آ، بڑی چاہت نال لے کے آئے سی، بڑے پیار نال ملو موڑو۔ تے بس اچانک ای سانوں تے پتہ نئیں لگا، تجربہ وی جانوراں دا اینا نئیں ہیگا۔ تے بہرحال آہ دیکھو لگے آں اگ اگ بال کے سیکن تے نالے جانوراں نوں سکا رہے آں۔ بکرے نے کھانی شروع کر دتی اے۔ تے دوستو، عاقب بھائی واسطے وی سپیشلی دعا کرنی کہ اللہ تعالیٰ اوہدی مغفرت کرے تے نالے ساڈی گائے واسطے وی کہ اللہ تعالیٰ ایہنوں تندرستی دیوے، ایہنوں صحت یاب کرے۔ اجازت دیو اپنے ویر نوں۔ ایہہ 15 دسمبر دی شام دی فریش ویڈیو تے انشاءاللہ تعالیٰ ہنے اپلوڈ کر دیاں گے۔ اجازت دیو اپنے ویر نوں۔ اللہ حافظ۔